صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد واخلق عدوہم من الجن والانس من الاولین والآخرین یا رب الحسین الاسلام بحق الحسین الاسلام اشف صدر الحسین الاسلام بظہور الحجت اما بعد بسم اللہ الرحمن الرحیم قالوا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ سب پڑھو نا قالوا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ بچوں، بزرگوں، بھائیوں، میری ماؤں، بہنوں، بیٹیوں، سمجھو 72 بے کفن لاشیں ہیں اور خون رونے والا امام درمیان میں ہے، اور تم سب اس کی بارگاہ میں پرسے کے لیے پڑھو نا قالو، سب پڑھو قالو اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ایک مرتبہ یہ جو قبلہ پڑھ رہے تھے، سمجھو کربلا کا مظلوم اکیلا اپنے بیٹے کا لاشا رکھ کے بیٹھا ہوا ہے کہ کوئی آئے، قبر بنائے، میرے ساتھ جنازے میں شامل ہو۔ کوئی نہیں آیا، سب پڑھو نا مولا قالوا اِنَّ لِلَّهِ۔ کتنی بار تم نے پڑھا ہے؟ 2 4 تھک گئے ہو نا؟ تم نے نہیں دیکھا شبیر نے کتنی بار پڑھا؟ ہر لاشے پہ شبیر نے کھڑے ہو کے پڑھا ہے قالوا اِنَّ لِلَّهِ۔ اللہ اکبر، ہائے ہائے۔ کوئی تصور کر سکتا ہے کہ اتنی مرتبہ ہر لاشا اٹھائے اور پڑھے قالوا اِنَّ لِلَّهِ؟ کیوں بھائیوں، کچھ سوچا جا سکتا ہے؟ یہ مولا حسین کا ہی دل ہے۔ لا یوم
کا یوم ابی عبداللہ الحسین علیہ السلام، مولا حسین کے دن جیسا کوئی دن نہیں۔ یہ تمہارے امام صادق کا فرمان۔ آئے کوئی دن یوم حسین جیسا نہیں۔ فرما رہے ہیں کوئی بڑی عزت والے ہیں جو روز آ کے کہتے ہیں آقا تیرے لٹے گھر کے بڑے ارمان۔ خدا جانتا ہے بڑی عزت والے، یہ رونے کا پتہ چلے گا معاشر میں جب ہر آنکھ رو رہی ہوگی۔ وہ نہیں روئے گا جو بے کفن کو روتا رہا۔ اس عزاداری کا مرتبہ مقام بڑے بڑے عالم گھبرا گئے۔ علامہ ہلی جیسی ہستی جب یہ فرمان پڑھا نا من بقا علی الحسین علیہ السلام او ابکا او تباکا وجبت لہ الجنہ، وہ کانپ گئے کہ آخر ایک جنت مقام ہے اور ایک آنسو کے بدلے۔ آواز بچوں میری آپ تک آ رہی ہے نا؟ یعنی کہ جنت ایک بڑا مقام ہے اور ایک آنسو کے بدلے، اور پھر سنو تو کہوں واجب ہو جاتی ہے۔ یہ واجب کس کو کہتے ہیں؟ نماز واجب ہے، روزہ جلدی بولو جی واجب ہے، حج مطلب اس کا کیا ہے؟ نماز تمہاری محتاج نہیں، تم نماز کے محتاج ہو۔ سمجھ آ رہی ہے جی؟ روزہ تم روزے کے محتاج ہو، روزہ تمہارا، بچوں بات تو کرو جی۔ اور روزہ میں کہتا ہوں ضرور رکھا، اور لوگ بھی رکھتے ہیں، تم ذرا اور رنگ میں رکھو۔ کیوں؟ باقی لوگ روزہ رکھتے ہیں کہ معاشر کی بھوک پیاس سے بندہ محفوظ رہے گا، تم روزہ رکھا کرو کربلائیوں کی یاد میں۔ ہاں بچوں کو بھی روزہ رکھاؤ، پردے داروں کو بھی روزہ رکھا ہو، اور جب افطاری کا ٹائم ہونا تو یاد کیا کرو ان بچوں کو جو 3 روز کے پیاسے تھے۔ میری گزارش کی کچھ سمجھ آ رہی ہے جی؟ ہاں نماز واجب کا مطلب یہ ہے ہم محتاج نماز ہیں۔ سمجھ آ گئی ہے؟ روزہ واجب ہے، ہم محتاج روزہ ہیں، یعنی روزے کو ہماری ضرورت نہیں، ہم کو روزے کی ضرورت ہے۔ نماز کو ہماری ضرورت نہیں، ہمیں نماز کی ضرورت ہے، یعنی ہمارے لیے باعث فخر، باعث زینت ہے نماز۔ نماز ہمیں عزت دیتی ہے، ہم نماز کو عزت نہیں دیتے۔ کوئی جاگو تے صحیح جی، کوئی سمجھ آگئی؟ اب سمجھ آگئی واجب کی جی؟ نماز ہمیں عزت دیتی ہے، ہم نماز کو عزت نہیں دیتے۔ معصوم فرماتے ہیں وجبت لہ الجنہ، جنت رونے رلانے والے پہ
واجب ہو جاتی ہے۔ مطلب کیا؟ جنت واجب ہو جاتی ہے عزادار پہ۔ عزادار جنت کا محتاج نہیں رہتا، جنت عزادار کی محتاج ہو جاتی ہے۔ جنت عزادار کو زینت نہیں دیتی، عزادار جنت کو زینت دیتا ہے۔ کتنا مقام ہے جناب عزادار کا۔ علامہ ہلی جیسا بزرگ کانپ گیا اس فرمان پہ۔ تھکے ہوئے تو نہیں ہو؟ سمجھ آ رہی ہے؟ ہاں، 40 شب جمعہ بارگاہ نجف میں عمل کیا کہ امام زمانہ سے پوچھیں کہ یہ معاملہ کیا ہے۔ تھکتے نہیں جگہ؟ چلے ہلے کی طرف واپس، ساتھ ایک مسافر چلا۔ کہاں جانا ہے؟ ہلے۔ انہوں نے کہا چلو مسافر ہیں، کوئی بات کرتے چلیں کہ سفر کٹ جائے۔ تے میں کہانی سنان لگا تے کوئی ہوں ہاں کرنی۔ یہ اس مسافر نے کہا، کہانی شروع ہو گئی۔ ہلی ایک بادشاہ تھا، شکار کو نکلا، ہرن کے پیچھے چلا، ہرن گم ہو گیا، راستہ بھول بیٹھا، بھوک پیاس سے مرنے لگا، کوئی زندگی کے آثار نظر نہیں آ رہے تھے کہ آخر اسے ایک جھونپڑی نظر آئی۔ وہ جھونپڑی اس کی زندگی کی امید بنی۔ اس جھونپڑی کی طرف گیا تو وہاں ایک بڑھیا خاتون تھی، اور اس نے آتے ہی حال دیکھا تو جلدی سے اس نے بکری کا دودھ دھویا، بادشاہ کو پلایا، دم میں دم آیا۔ سوندے پہ ہو؟ ایک ہی اس کے پاس بکری تھی، اس نے اس کو ذبح کیا، بادشاہ کو کھلایا، توانائی بحال ہوئی۔ اس نے کہا کہ یہ باقی بھی لے جا، تاکہ منزل تک پہنچنے کے لیے تیرے پاس زیادہ راہ بھی ہو۔ جب چلنے لگا تو کہتے مائی میں کوئی غریب اور عام بندہ نہیں، میں بادشاہ ہوں۔ سن رہے ہو جی؟ تو مائی آنا تو میری محسنہ ہے، میں تیرے احسان کا بدلہ اتاروں گا۔ میرے قبلہ جو ہی کہا، ہلی مائی بادشاہ کے دربار میں آ گئی۔ بادشاہ نے وزیروں کو کہا کہ یہ وہی محسنہ مائی ہے جس نے مجھے دودھ پلایا، گوشت کھلایا، اب بتاؤ کہ میں اس کے احسان کا بدلہ کیا دوں؟ کہا ہلی بادشاہ وزیروں سے پوچھ رہا تھا اور میں تجھ سے پوچھ رہا، تو میں آپ سے بھی پوچھ رہا ہوں، بچوں بدلے میں کیا دے؟ 5-7 بکریاں دے دے؟ ماشاءاللہ جن کے واقعہ سامنے ہیں وہ تو جانتے ہیں، یہ میں نئی نسل سے مخاطب ہوں۔ بولو بدلے میں کیا دے؟ ہاں بچوں سمجھ آ رہی ہے؟ یہ میں بچوں سے پوچھنا چاہتا ہوں۔ یہ میری بیٹیاں، لوگ کہتے ہیں جی عزاداری عزاداری عزاداری، کیا کہہ رہے ہو؟ عزاداری نہیں تو یزیدیت ہی ہے، اور کیا ہے؟ سمجھ آ رہی ہے جی؟
دے تو کیا دے؟ 5-10 بکریاں نہیں. انہوں نے کہا کہ مائی کے پاس جو کچھ تھا اس نے دے کے بچایا. اب بدلہ یہ ہے کہ بادشاہ کے پاس جو کچھ ہے دے. میرے ساتھ ہو؟ جب کہا نا ہلی نے جو کچھ ہے وہ دے، پھر بدلہ اترتا ہے. مسافر نے کہا ہلی نہیں، پھر بھی نہیں اترتا. مائی نے پہل کی ہے. نہیں میری غلطی سمجھ آ رہی؟ اس نے پہل کی ہے اور پھر اس نے بدلے کے لیے نہیں کیا، کسی لالچ میں نہیں کیا. جب جناب ہلی یہاں تک پہنچے تو مسافر نے کہا ہلی بتا توحید بچتی اگر حسین کریم نہ ہوتا؟ ہلی کانپ گئے، کہتے ہیں نہیں بچتی. کہا نہیں بچتی تو پھر بچا. اسے بچانے کے لیے شبیر کا کیا بچ گیا ہے؟ سن رہے ہو جناب؟ السلام علیکہ یا ایہا الزابون ان توحید اللہ. یہ شہدائے کربلا کی زیارت پڑھو. اے اللہ کی توحید کی حفاظت کرنے والو. کہا بچتی توحید نہیں. کہا مولا نے بچانے کے لیے کیا بچا؟ ہلی کہتا ہے کچھ بھی نہیں، سب کچھ دے دیا. تو کہا پھر بدلے میں توحید سب کچھ بھی دے دے، پھر بھی حسین کا شکریہ ادا کرنا پڑتا ہے کہ پہل حسین نے کی ہے. کوئی سمجھ آ رہی ہے میری غلطی کہ نہیں؟ یہ آپ سب جو یہ عزاداری کر رہے ہیں تھکے ہوئے تو نہیں ہو؟ پڑھیے تو اڈے سامنے تھوڑی دیر. جیڑے سننا چاہتے ہو دوے ہاتھ بلند کر کے یا امام المنتظر. آج روز عاشورے پکارو یا امام المنتظر، یا وارث خون حسین، یا وارث کربلا، یا وارث خون شہداء، یا وارث خون شہداء. حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات، بآواز بلند صلوات. بچوں میری گزارش کی سمجھ آ رہی؟ یہ مجلس عزا خود توحید کی دلیل ہے. میرے لو ویکھو دے میں پڑھا نا، یہ عزاداری اللہ کے اللہ ہونے کی دلیل ہے. ذرا گل میں ستیات ہوں اتنا کڑ کے کرن لگا. تقریر میری کیسٹ ہو رہی ہے، سنی شیعہ اہل حدیث دماغوں سے میں مخاطب ہوں. سن رہے ہو جناب؟ یہ جتنی دلیلیں دی جاتی ہیں نا جی، مولا حسین مظلوم ہیں، مظلوماں نو رونا چاہیے، تے مولا حسین مظلوم ہیں لیکن انہیں ایسے نہیں رونا چاہیے جیسے عام مظلوموں کو رویا جاتا ہے. کشمیر والے مظلوم، چیچنیا والے مظلوم، بوسنیا والے مظلوم، فلسطین والے مظلوم. مولا حسین ایسا مظلوم نہیں ہے. کوئی سمجھ آ رہی ہے میری غلطی کہ نہیں؟ یہ فطرت ہے، انسان کی فطرت ہے کہ وہ
مظلوم سے پیار کرتا ہے اور ظالم سے وہ بد فطرت ہو جاتے ہیں جو ظالموں کو رضی اللہ کہتے ہیں۔ نہیں سمجھ آ رہی میری بات کی؟ ہاں، ظالم سے نفرت، مظلوم سے محبت، یہ فطرت ہے۔ فطرت کے دو قانون اور ہیں۔ پہلا، جو واقعہ سامنے ہو اس کا اثر زیادہ ہوتا ہے، جو سنا جائے اس کا کم ہوتا ہے۔ یہ تسی ایک رات ہی جاگے ہو نا، ذرا جاگو تو صحیح 2 منٹ جی، میری گل دی سمجھ آ رہی ہے جی؟ میرا دل ہے تھوڑی دیر فرمایا نے تے گل کیتی جائے۔ اہم ترین مجلس روز عاشور دی آج مسلمانہ دے دل زخمی نے، میں اس لیے ذکر کرنے لگا ہوں شاید حسین دل میں اتر جائے۔ میری گزارش سن رہے ہو جناب؟ 2 قانون فطرت کے، ایک جو واقعہ سامنے ہو اس کا اثر، اور جو سنا جائے زیادہ کس کا ہوتا ہے؟ بولو جی، سارے بندے بولو جی، سامنے والے کا۔ مسائب پڑھنے رونے پر 2-4 گلاں چانا کیتیاں جان۔ سامنے والے کا اثر زیادہ۔ دوسرا قانون، جب واقعہ ہو تو اثر اور ہوتا ہے، جوں وقت گزرتا جائے بولو جی کم ہوتا ہے۔ اس کے لیے دلیل دوں، اجل زیال حق مریا سی کو تھوڑے سوگ سن، نواز شریف ہی روندا سی، انجی گل ہے۔ ہون یاد ہے زیال حق؟ بولو تو صحیح یار۔ بے نظیر قتل ہوئی، اس دن تے اثر ہور، بازار بند، دکانہ تے اج بولو تو صحیح جی، وقت گزر گیا۔ او مسلمانوں خدا را سوچو، ذرا جاگیاں جی میں جاگی، اکھاں کھول یار، بیزار تے نہ کرو، اکھاں کھولو جی۔ سوچو، شبیر سامنے گھوڑے سے نہیں گرا، کسی کے سامنے مولا حسین نے لاشا نہیں اٹھایا، کسی کے سامنے قبر نہیں بنائی۔ وقت بھی 1300 سال گزر گئے، 1400 سال گزر گئے، غم گھٹ رہا ہے کہ بڑھ رہا ہے؟ تو سے میری گل سن دے پہ ہو کہ نہیں؟ گھٹ رہا ہے کہ بڑھ رہا ہے؟ رونے والے گھٹ رہے ہیں کہ بڑھ رہے ہیں؟ نہیں میری گل دی سمجھ آ رہی؟ دنیا میں چھا گیا ہے غم حسین کا، نہیں چھا گیا؟ آج روز عاشور دیکھو تو صحیح، کائنات پہ حکمران ہی حسین لگتا ہے۔ کیوں جی؟ عزاداری اتنا بڑا جلوس کسی کا ہے؟ بولو، اتنا بڑا ذکر کسی کا ہے؟ یہ حکومتوں کی حمایت سے ہے، حکومتوں نے روکا۔ بچوں نہیں میری گل دی سمجھ آ رہی؟ حکومتوں نے روکا نا، روکنے کے طریقے بنائے، دولت سے روکا۔ آج بھی کچھ روک رہے ہیں ولایت کو پیسے بانٹ کے، دولت سے روکا، پھر فتووں سے روکا،
پھر تلوار کے خوف سے روکا، تینوں ہتھ کنڈے استعمال کیے، پاور آف ویلتھ، دولت، حکومت، پراپوگنڈا استعمال کیا۔ مولویوں نے فتوے لگائے کہ ماتم نہ کرو، پٹو نہ، روو نہ، کالے کپڑے نہ پاؤ، جہنم جاؤ گے، جہنم جاؤ گے۔ ملوانوں نے جہنم سے ڈرا کے روکی عزاداری حسین، ملنگوں نے آگ پہ ماتم کر کے دکھایا۔ کوئی جاگ رہے ہو جی؟ کوئی سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ ماتمیہ نے آگ تے ماتم کیتا ہے کہ نہیں؟ تمہیں جہنم سے ڈراتے ہو، ہم تو آگ کو بجھا دیتے ہیں ماتم حسین سے۔ نہیں کر رہے آگ تے ماتم؟ کر رہے نے؟ اے پھر مولویاں دا پراپوگنڈا فیل ہویا ہے کہ نہیں ہویا؟ انہوں نے دولت سے روکا، خرید کے، ہر دور میں لوگ خریدے گئے ہیں، خرید کے روکا، خرید کے روکا۔ عزاداروں نے اربوں روپے لگا کے ذکر حسین کرایا، عزاداری کرائی۔ دوے ہاتھ بلند کر کے یا امام المنتظر، یا امام المنتظر، یا امام المنتظر، حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات۔ اللہ منو توانو سبنو اس خون دا بدلہ لین والے لشکر شامل کرے، امام زمانہ دے نال اس عزاداری دے عمل دے صدقے ویچ۔ کیوں جی اے دے نالو کوئی اور چنگی دعا میرے پراواں واسطی جنہ بندوبست کیتا ہے تو انو شہزادی شامل کرے۔ میری گل سن دے پہ ہو جی؟ میرا دل کر رہا تھوڑی دیر میں شہادت دے فلسفے تے گل کراں۔ میں تے پہلا مسائل بھی پڑھن لگا سا، بہرحال اللہ میں نے ہمت دیتی ہے، میں گلہ کرنیاں چاہنا جی۔ ماتم دولت دے کے کیا، آگ پہ کیا، تھکے دے نہیں جے، ڈراتے رہے تلوار سے کہ ہم کاٹ دیں گے جو زواری پہ جائے، عزاداری پہ جائے۔ توجہ ہے جی؟ تم نے تلوار کے خوف سے روکی عزاداری، ملنگوں نے تلوار کا ہی ماتم کر کے دکھایا۔ اے تسی ویکھ نہیں رہے؟ نہیں ہو رہا تلوار دا ماتم؟ یہ ماتم تلوار بتا رہا ہے ہم ظالم کی تلوار سے گھبراتے نہیں ہے، تیاری کر جاؤ، ہمارا حیدر وقت کا حسین، وارث خون حسین آنے والا ہے، شبیر کا وارث بھی باقی ہے، ذوالفقار بھی باقی ہے۔ کیوں جی آوے یا نہ آوے؟ جنہ دا دل کردہ ہے ماتمی زنجیر زنو، ذوالفقار کی کاٹ دیکھیں، دونوں ہاتھ بلند کر کے یا امام المنتظر، سب بولو یا امام المنتظر، یا امام المنتظر، یا امام المنتقم۔ اللہ منو توانو تواڈیاں پتراں تیاں کار میں نہ نوکرانو اس خون دا بدلہ لین والے لشکر شامل کرے۔ وہب دا واسطہ، کیس دا واسطہ، جون دا واسطہ، پاک علی اکبر دا واسطہ، سیریاں والے دا واسطہ، میرے آقا دے باب الحوائج اس پتر دا واسطہ جیدہ لاشا چوک کے 7 واری اگے گیا ہے۔
7 واری پیچھے آیا ہے تے آدھا اے ماں نو کی میں وکھاما. میری گل دی سمجھ آ رہی ہے جی؟ اسی یا دس نہیں سکے یا مسلمانہ کوشش نہیں کی تھی. میرا دل کردہ ہے اج دسی ہے اساں تے دسن واسطے اے سارا بندوبست کیتا، اے علم، اے تازیے. میری گل سن رہے ہو جی؟ اے 10 محرم حقیقت یزید ہار گیا ہے تے صرف یزید نہیں ہاریا، میرے آقا نے فرمایا میں ہر دور دے یزید نو ہرا دین لگا. کوئی سن رہے ہو میری گل نو یا ضائع کر رہے ہو؟ میرے آقا نے فرمایا ہر دور دے یزید نو میں ہرا دین لگا. جیڑا جنگ کیڑی سی؟ مقصد جنگ ہوندی ہے نا. میرے آقا نے خطبہ ارشاد فرمایا لوگو منو قتل کیوں کر دے ہو؟ تو واڈے وچو کوئی ہے وے جیڑا آکھ سکے کہ مصطفیٰ میری جد دے؟ وہ کلہ میں ہی ہاں. مجمع چپ. ایک گل کران جے سنو تے اے کنی فوج سی؟ گل کرو جی، بولو جی میرے نال جی. 9 لکھ جی؟ لکھاں دی بابا جی، لکھاں دی. جیڑا بڑا ملعون ہے نا انہیں 32,000 مننی ہے. انہوں پتہ نہیں اے 32,000 تنہا دار فوج سی تے تنہا دار شبیر نو صرف مارن نہیں آئے، ثواب سمجھ کے مارن آئے نے. کنے میری گل سنی ہے؟ اے میرے آقا نو ثواب سمجھ کے مارن آئے نے فتویاں نال. تے اے ایڈا مجمع ہزاراں دا تے لکھاں دا ہوئے تے آواز شبیر دی کی میں پہنچی ہے؟ 3 دیاڑے دا تسا. تو سا میری گل سنی نہیں؟ ایدہ مطلب کربلا دے ٹبے تے مظلوم بھی سی، اولے الامر بھی سی، ذرے ذرے تے اختیار مولا حسین دا. کوئی جاگ رہے ہو میں کی آخ رہے ہیں؟ اینا گوشے نے جنال تسی توجہ ہی نہیں کر دے. میرے آقا نے فرمایا تو آڈے چو کوئی ہے وے جیڑا رسول دی زبان چوس کے پلیا ہوئے؟ تو آڈے وچو کوئی ہے وے جیدہ پیو کعبے چایا ہوئے؟ تو آڈے وچو کوئی ہے وے جیدی ماں دی تعظیم واسطے مصطفیٰ اٹھیا ہوئے؟ کوئی میرے نار رل دے ہوں دے پہ ہو. تو آڈے چو کوئی ہے وے جنہ دی محبت اجر رسالت ہوئے؟ تو آڈے وچو کوئی ہے وے جیڑا رسالت دا گواہ بن کے مبالچ گیا ہوئے؟ پورے مجمع تے سناٹا چھا گیا. ایک لفظ میرا اور پڑھن تے دل کر دے. میرے آقا نے فرمایا تو آڈے وچو کوئی ہے وے جدی سواری رسول بنیا ہوئے؟ تو آڈے وچو کوئی ہے وے جیدہ جوڑا جنتوں آیا ہوئے؟ تو آڈے وچو کوئی ہے وے جنہیں رسول دیاں زلفاں مہاراں بنائیاں ہومن؟ تو آڈے وچو کوئی ہے وے تھاکتے نہیں دے پہ جیدے کاردہ بوا مسجد اچ کھلیا رہا ہوئے؟ تو آڈے وچو کوئی ہور ہے وے اور میرے نال گل کرو. تو آڈے چو کوئی ہور ہے وے جیڑا گہوارے وچ پینگے وچ شہزادگی دے سن وچ زمین تے تھوڑا ٹریا ہوئے رسول دے سینے تے چوکھا ٹریا ہوئے؟ ہر شے خاموش. میں تو ان کو سمجھا سکنا پیا؟ کوئی میری گل دی سمجھ آؤندی پئی ہے تو انہوں میں کی پیا آخنا؟ میرے آقا فرمایا میرے واسطہ تواڈے تے اثر بھی نہیں ہونا. میں اے بھی جاننا اے سنان ملعون بھی کربلا سی نا تے دا پیو بھی سی.
ایک بڑی معلوماتی گل میں کیتی ہے. ایدہ پیو بھی آیا سی, لڑن جوگا تے نہیں سی, خیمے چی بیٹھا رہا, آیا تے ایسی نا. میرے پاک رسول نے ایک بندے نو آکھیا تو قاتل ہے خواب وچ میرے پتر دا. وہ آکھے لگا میں تیرے پتر نو ماریا نہیں, کچھ نہیں کیتا. شہنشاہ دیا اکھی وس پیاں, آکھیا تو قاتل ہے, تو دشمنہ دی تعداد چیتے اضافہ کیتا ہے نا. میریاں تیاں دے دل گھبران دے رہے نے توڑا کٹ بے. اے جیڑا آکے ذکر اچ جلوس اچ میرے آقا نے فرمایا میرے واسدہ توڑے تے اثر نہیں ہونا. کیوں؟ توڑے شکمہ ویچ حرام پرے. کوئی میری گل سن دے پہ ہو؟ آج پھر کربلا دے روز عاشور علماء دے سائے تھلے مرد مستورات وعدہ کر دے ہو, اسی حرام نموے تے نہیں لے ہونا. بولو تو صحیح یار میرے, کوئی غلطے کرو جی. کیوں جی؟ جیڑے جیڑے حرام تو نفرت کرو دے, دوے ہاتھ بلند کر کے یا امام المنتظر, یا امام المنتظر, یا امام المنتظر. اللہ توانو منو سبنو اس لشکر شمار فرمائے, خون رون آلے وارث دے نال, خون رون آلے وارث دے نال اس لشکر شمار کرے جیڑا اللہ نے اس خون دا بدلہ لین والا بنایا ہے, جیڑا خون شبیر نے منہ تے ملے. میرے قبلہ تسی تھاکتے نہیں پہ؟ ایک کربلاچ جنگ بیعت دی سی نا, وہ بیعت لینا چاندے سن, مولا نے انکار کر دیتا. مولا حسین تو بیعت لینی, شبیر تو انہوں سمجھ ہی نہیں, اسائیں دیتے غور ہی نہیں کیتا شبیر کی میں جنگ لڑی ہے. مولا حسین نے آکھیا او زلیلو تسی او دے کولو بیعت پہ مانگ دیو جی دے سینے وچ علی دا دلے. تسی میری گالی نہیں پہ سن دے میں کی پہ آکھنا, تسی او دے کولو بیعت مانگ دیو جیڑا رسول دے وچوں میں اے میرے جون کو لئی بیعت لے کے دسو. کیڑا بندہ جڑا میری گل پہ سن دا ہے, اے مسلم ابن اوسجا کو لے کے دسو, اے میرے حبیب کو لے کے دسو, اے میرے بریر کو لے کے دسو. تسی تے میرے بالا کو بیعت نہیں لے سکتے, اے لو اے 6 ماہ دے لال کو لے کے دسو. اے حرمل تیر مار دیاں دماغ اچ سی عمر ساتھ تے حرمل دے وچ کہ اس تیر تو بعد اے تیر ساڑی فتح دا اعلان بن جائے دا. لیکن شبیر دے اصغر نے تیر نو ویخ کے مسکرا دیتا تے آکھے اماں راضی ہیں, اے ویخ لے قاتل کڈا بد حواس ہوئے ہے, منو او تیر پہ مار دے جیڑا حیوانہ نو مارے آ جان. دعا کرو نے نا دا وارث جلدی آوے. اے 10 محرم مولا حسین دی فتح دا اعلان ہے کہ تسی قتل کر سکتے ہو. بیعت اس واسطے فاتح جیڑا ہوندہ ہے او دے جلوس ہوندے نہیں ہوندے. بولو تو صحیح آ, اے کڈا بڑے جلوس نے تے اے فتح دا اعلان ہے. تے جیڑے فاتح ہوندے نے او نشان لے کے ٹر دے نے. اے غازی دا علم فتح دا نشان ہے, اے گہوارہ فتح دا نشان ہے, اے سیجاں فتح دا نشان ہے. تے جیڑے ہر گئے ہوندے نے او اندران چ وڑ جاندے نے. کوئی سن دے پہ ہو؟ اے جنہیں اندران چ وڑے نے ہرے آن دے نال نے. تو میرے نال ہو جی. اے جلوس اسی لے کے تے جیڑے ہرے ہوندے نے اندران چ وڑ جاندے نے تے بے ظرف آندے نے ساڑھے پاسے نہیں جے ہونا. نہیں میری گل دی سمجھ آ رہی؟
साढ़े बूहे अगों जदों सारियां जो लंघ जाना तेरे बूहे गिच की है वो निशान वेख के शिकस्त दी तकलीफ होंदी है। ये असी भी जुलूस लैके इस वास्ते ही निकलने कि चेहरियां तो निकाब उलट जान, पता ते लगे फाते दे नाल कौन है, यजीद दे नाल कौन है। बुलंद हैदरी, कोई समझ आ रही है मेरी गल दी? तुसी थकते नहीं पे? शरीयत आज़ादारी दे अगे रुकावट ना बनाओ। कोई मेरी गल सुनते पे हो? शरीयत नू आज़ादारी दे अगे रुकावट ना बनाओ। उठे नमाज होनी है, और मसीत इस वेले नमाज होनी है, उधर आज़ादार ना जान। गल सुनते पे हो? मैं सुन्नी शिया वहाबी सब नू सुन्नियां भरावां नू पुछना ते शिया नू भी पुछना, ये मस्जिद रसूल दी नालों तुहाड़ियां मस्जिदां वड्डियां ने? ते रसूल नालों तुसी वड्डे नमाजी हो, ते सुहाबियां नालों तुसी वड्डे नमाजी हो। ते मस्जिद नबवी विच नमाज सी ते जमात वाली नमाज थी, ते मौला हुसैन आके रसूल दी खंड ते बह गया कि नहीं बह गया? मेरी गल दी कोई समझ आ रही है कि नहीं आ रही जी? ते किसे डकिया, किसे इतराज किया? किसे सुहाबी ने नहीं किया, फरिश्ते नहीं किया, अल्लाह ने नहीं किया, ते खुद रसूल ने भी नहीं किया कि तू क्यों बैठा है। ते जदों अल्लाह रसूल ते सुहाबा ही राजी ने कि शबीर आ जाए नमाज दे विच, ते नमाज घटदी नहीं वधदी है, तुहाडी नमाज किवें खराब हो जाती है? इहदा मतलब है तुहाडी नमाज ना मस्जिद नबवी वाली नमाज है, ना सुहाबियां वाली नमाज है, ते ना रसूल वाली है। कोई मेरी गल सुनते पे हो? ए गल मस्जिद दी सी। हुण मदीने दी रियासत ते मदीने दी रियासत ते मदीने दी रियासत शबीर नू डकीदा है। पता नहीं केड़ा बंदा मेरी गल नू पिया सुनदा है। ओ खुदा दे बंदिओ, मदीने दी रियासत गलियां दे विच रसूल सवारी बन गए, मौला हुसैन सवार बन गए, जुल्फा मुहारा बन गईयां, ते मदीने दी गलियां च टुरदे पे ने कि नहीं? ते अजे भी तुहानू मदीने दी रियासत दा पता ही नहीं लगा। जेड़ी भी शबीर दी सवारी होवे ओदी इज्जत करी दी है, जेड़े पासियों लंघे। ये किसे डकिया जी इस गली नहीं जे होना? चोटी दा सुहाबी है हज़रत उमर, थके तो नहीं जे? जेड़े आंदे हो मदीने दी रियासत, ए मदीने दी रियासत है, रसूल सवारी है, मौला हसन ते मौला हुसैन सवार ने, जुल्फा मुहारा ने, रसूल सवारी बन के पे टुरदा है। हज़रत उमर दे घर कोल जेड़े लंघे ने ना, उन्हें आख्या क्या कहने हसनो हुसैन तुहाडे, तुसी किड्डे इज्जतां वाले हो, तुहानू ऐसी सवारी लभी है जड़ी बड़ी इज्जतां वाली है। तो मेरी गल सुनते पे हो? एदा मतलब है शबीर दी सवारी दी इज्जत करनी हजरत उमर दी सुन्नत है, ते डकना लांतियां दी सुन्नत है। तुसी केड़ियां सुहाबियां नू मनदे हो पे? हजरत उमर की आख्या? सवारी क्या कहने? मेरे नाल हो। हजरत उमर सवारी दा कसीदा पढ़िया, हजरत उमर सवारी दा कसीदा पढ़िया, सवारी दी नात पढ़ी। आलमीन दी रहमत ने आख्या ओ उमर हुन हुसैन नू मुबारक ना दे कि दी सवारी किड्डी इज्जत आली है, हुन मैनू मुबारक दे मेरा सवार किड्डियां इज्जतां वाला हैदरी। कोई मेरी गल दी समझ आ रही है जी? थकते नहीं पे तुसी? मैं थोड़ा बड़ा टाइम लिया है। शरीयत नू आड़ ना बनाओ।
میرا دل کردا ہے میں بنیاداں تے گل کراں، ستی گلاں نہ کراں۔ ابن عربی شیعہ بھی سمجھ لو، سنی کو لو سمجھ لو، تو انہوں نہیں ہوں دی پئی تے۔ ابن عربی فصوص الحکم میں شریعت پہ بحث کی ہے۔ وہ کہتا ہے شریعت کی زندگی کا راز کیا ہے؟ ذرا جاگے آ جاؤ جی، وہ جاگے آ جائے جے میں ٹال نہیں ہوندا تو میں تے 20 منٹ پڑھدا تے ٹر جاندا، تو میں تے سرکار دی نوکری دینی چاہنا، تے تسی بھی سرکار دے بندے بن کے سنن دی تے کوشش کرو نا۔ میرے نال انتے نہ کرو یار، پھر میری لین اکھڑ جاندی ہے نا جلے میں بے قدری وینا۔ میری گل سن دے پہ ہو کی پہ آخدہ ساں؟ بولو بولو جنہاں نو کوئی پتہ ہے۔ میرا پتر تسی بولیا کرو، جیڑے پڑھے لکھے بچے ہو نا تسی گل بات کریا کرو۔ تسی چوپ کر دے ہو پھر ایک کرائے دے بندے لے ہوں دینے جنہاں نو پتہ ہی کھاک نہیں ہوندا۔ تسی شعور آلے پڑھے لکھے بچے گل کریا کرو تاکہ زمانے نو پتہ لگے مجلس دی زینت ایک کالج یونیورسٹیاں دے سٹوڈنٹ نے، اسی کرائے آلے نہیں بندے لے ہوں دے۔ حیدری میں تاں نوانا اور خصوصاً سادات مومنین دے بچے میری گل سن دے پہ ہو؟ سمجھ آ رہی ہے گل دی؟ جناب ابن عربی بحث کیتی ہے کہ شریعت کی زندگی کا راز کیا ہے۔ جناب موسیٰ دی شریعت کنا چر چلی؟ میرے نالو جی، جناب ابراہیم دی شریعت کنا چر چلی؟ جناب عیسیٰ دی شریعت کنا چر چلی؟ کسے دی 500 سال، 550 سال، 600 سال، تھاکتے نہیں جے پہ؟ اے شریعت دی زندگی وہ آختے نے مصطفیٰ دی شریعت دی زندگی کنی ہے؟ کنا چر ہو گیا جی؟ 1400 سال۔ سارے آنالو لمبی زندگی ہے کہ نہیں؟ تسی کسے گل تے میری گل غور نال سن دیو تاں چپو یا سمجھ نہیں آ رہی تے چپو؟ کیوں جی پچھلا مارکا سمجھ آ رہی ہے؟ جنہاں نو آ رہی ہے دووے ہاتھ بلند کر کے حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات۔ اے شریعت دی زندگی 1400 سال ہے، تے شریعت دی زندگی دا راز و دس دینے جنی کسے شریعت تے خون دی قربانی لگی ہے اونی شریعت دی زندگی ہے۔ کوئی میرے نار رلے ہو کہ کوئی نہیں؟ جناب موسیٰ علیہ السلام دی شریعت تے کنا خون لگا ہے؟ 70,000 معصوم بچہ فرعون نے قتل کیتا ہے کہ نہیں کیتا؟ کیتے واسطے؟ جناب موسیٰ واسطے۔ اے دا مطلب ہے 70,000 معصوم بچے دا خون موسیٰ دی شریعت دی زندگی بن گیا۔ کوئی جاگ رہے ہو؟ ایک کون پہ آدھا ہے؟ اہل سنت عالم تو اسی شیعہ اخوان آلے ہوش کو لکم لو، اسی سنی شیعہ اسی علم نال پیار کرنے ہاں۔ جے سنی اہل بیت دا عاشق ہوئے تے اسی انہوں سلام کرنے ہاں، تے کوئی شیعہ اخوا کے بغض رکھے اسی ہو دیتے بے شمار کرنے ہاں۔ حیدری اسی تعصب نہیں رکھ دے، ساڑھا معیار اہل بیت نال عشق ہے، او کوئی وابی کرے تاں سی پیار کرنے ہاں، کوئی دیوبندی کرے۔ اے ویکھو نا تارک جمیل صاحب جدن دا انہاں آکھیا وے کہ میں حسین دا مراسی بن جاواں، سانو چنگا لگدا ہے کہ نہیں لگدا؟ بولو تو صحیح، دوے ہاتھ بلند کر کے حسینیات، یزیدیات، نعرہ حیدری۔ تے اے پھر مولا حسین چھا گیا ہے کہ نہیں چھا گیا؟ تسی میری گل سن دے پہ ہو کہ نہیں؟
دماغاں تے چھا گیا ہے 70,000 بچہ قربانی شریعت موسیٰ ابن عربی آخدہ ہے ہون میرا بھی توڑے اگے سوال ہے پاویں سنی ہو تے پاویں شیعہ ہو تے شریعت دے پابند ہو تے شریعت دی پابندی واجب بھی ہے وے کوئی میری گال سن رہے ہو جی میں توڑے کول پوچھنا او دی زندگی 70,000 خون لگا بچے دا تے شریعت رہی 500-600 سال تے اینو ہو گئے نے 1400 سال رہنی ہے قیامت تک بعد از قیامت بھی مصطفیٰ دی شریعت رہنی ہے تے اینو عبدالعباد زندگی کدے خون نے دیتی ہے نہیں میری گل دی سمجھ آ رہی آندے خون نہ کڈو تے خون نہ کڈو کیڑا بندہ ہے کوئی میری گل دی قدر کر رہے آوے ایہی پہ آندے ہو نا خون نہ دیو تے خون نہ کڈو تے اے تواڈی شریعت نو زندگی کی دے خون دیتی ہے میرے نالو آج میں ایک جملہ پڑھن لگا جے دھیان نال سن لو تے اے 70,000 معصوم بچے دا خون تے تسی آکھو دے کربلا وچ تے اے کول 72 نے ویسے زیادہ تعداد 140-45 تک دی شہدائے کربلا دیئے اے 72 ہاشمی نے کوئی جاگ رہے ہو جی کوئی سمجھ آ رہی ہے میں کی پہ آخنا جی لو تسی آکھو دے ایک پاسے 70,000 تے ایک پاسے 70-72 تے ایک کیویں بلند ہوگی زندگی میرے نار رل دے ہوں دے پہ ہو 70,000 نالوں موسیٰ قیمتی سی یعنی 70,000 برابر موسیٰ کر لو الجبرے میں بھی 70,000 برابر موسیٰ موسیٰ ہے مصطفیٰ کے پسینے کا ایک قطرہ نہیں تسی جاگ ہی نہیں رہے مصطفیٰ کے پسینے کا ایک قطرہ جب ایک قطرہ 70,000 سے بھاری ہے تو جو ہے ہی مصطفیٰ کا خون جس کا گوشت مصطفیٰ کا گوشت جس کا خون مصطفیٰ کا خون جس کی سلو مصطفیٰ کی سلو جس کا قتل مصطفیٰ کا قتل جس کا قاتل مصطفیٰ کا قاتل جس کے بارے مصطفیٰ نے کہا حسین منی وانا من الحسین اس کا خون کتنا قیمتی ہوگا کوئی سمجھ آ رہی ہے جی گل تھک پہ ہو یا گل چلائی چلا ایک دلیل اور دین لگا دیاں جی دعا کرو دیا بچے پڑھے لکھے یہ میرا قد نہیں میں تو کچھ بھی نہیں جانتا یہ پتہ نہیں تھوڑی ایمانت سردار میں نو دس دینے پہ انہاں نو پہنچا دے وگرنہ میری کی حیثیت ہے میں تو انہا چیر کھلو ہی نہیں سکدا ایک پاکاں دا اپنا خاص کرم ہے تے تسی گل نو ضائع تے نہیں کرن لگے 70,000 موسیٰ کی قربانی بچہ ماں کی گود میں ذبح ہوا ہے تسی میرے نہ رلو تے میں پڑھانا جن میں پڑھنا ہی جو سنو تے میں پڑھانا کہاں قتل ہوئے ہیں گھر میں آ کے مارتے تھے نا شکم میں گود میں 70,000 میں ایک بھی نہیں جو خود میدان میں گیا ہو نہیں تسی میری گالی نہیں سنی میں کی آکھے شبیر کا ایک ہی ہے ماں کی گود والا ماں کی گود میں قتل نہیں ہوا میدان میں آ کے کیوں جی علی اصغر وزنی ہے وے کہ نہیں ہے کوئی سمجھ آ رہی ہے میری گل جی میں بڑا تھوڑا ٹائم لیا ہے
اس پتر دی میرے آقا نے نماز جنازہ بھی پڑھی ہے، حالانکہ بچے دی نماز جنازہ دی ضرورت نہیں۔ یہ میرے روحانی استاد نے بحث کیتی ہے، اے رازاں وچوں ایک راز ہے، اے جدو باہرواں ویدا پھر ہی کھلے دا کہ اس پتر دی نماز جنازہ رکھیا مٹی تے کلیاں پڑیا اللہ اکبر۔ قبر تے پانی ترونک دے ہو نا، نہیں ترونک دے، ترونک دے ہو نا چاہنا تے اے میرے آقا کول کو پانی ہے ایسی جیڑا قبر تے چھڑکاؤ کرے، ہنجوانال چھڑکاؤ کیتا تے قبر تے ہی شبیر روندیاں روندیاں بہ گئے۔ دنیا تے تسا نہیں ویکھے پیو پتران دیاں قبراں تے ٹہ پیندن، جنہاں دے پتر مر جاندن، قتل ہو جاندن، ادھی رات نو اٹھ کے قبر تے ٹر جاندن تے جلے منجی خالی نظر ہوندی ہے، پھر کوئی جاندہ ہے تو انہوں قبر تو لے کے آندہ ہے۔ انجے کہا لینا کوئی تسا پیو بیکھیا ہے جیڑا پتر نو آپ ہی دفن کرے، آپ ہی منہ تے مٹی پاوے تے قبر تے بھی آپ ہی رووے تے پھر اٹھ کے آپ آ جاندہ ہے؟ انہوں کوئی لے نہیں جاندہ ہے نا، ایدہ کوئی رہ گیا ہوندہ تے انہوں لین جاندہ نا، جیدہ لاشا کوئی نہیں لین آیا انہوں قبر تو کس لین۔ 10 محرم میں میرے ویرو بڑا اہم دن ہے، آج لٹیا گیا ہے حسین لباغ۔ میں نو احساس ہے تسی بڑے تھکے ہو، اس گل دا احساس ہے، ساری رات جو عزاداری کی تیجے رات جا گئے ہو نا، ہون دن تسا عزاداری کرنی ہے، انجی گل ہے۔ اے پتر نوجوان میں نو جواب دینا ہے، آج سارا دن عزاداری کرو دینا، کرنی ہے، رونا ہے، سرچ مٹیاں پا کے رونا ہے، آج محمد دے سرچ مٹی ہے، آج پیا رسول آندہ وے، میرے کربلا چراغ بجھ گئے لے، میرا حسین مارے آگیا ہے۔ بڑے ہی تسی عزادار ہو، دن نو مجلس ہوندی ہے، رات نو آج شام غریبان دی مجلس ہوئے دی، پھر شام غریبان دی مجلس مک جائے دی، پھر ایک باری پڑھو ہاں اِنَّا لِلَّهِ، سارے پڑھو ہاں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ تے جلے مجلس شام غریبان دی مک جائے دی تے پھر تسی ہون میں نو جوان جواب دے ہو، پتر تسی کتے جاؤ دے، اپنے کار ٹور جاؤ دے، کیوں میری عزت دار ماما پہنا تے تیاں شام غریباں سن کے تسی سر تے چادرہ رکھ کے کتے ٹور جاؤ دیاں، اپنے کار تے کار جا کے پھر جاگ دیاں رو دیاں۔ نہیں میں بڑے بڑے جوان ویکھے نے شام غریباں تو بعد انہاں نو ہوش ہی نہیں رہندی، ساری رات جاگ دینے، سارا دن ماتم کر دینے، زنجیر زن جا کے بے ہوش ہو کے ڈگ پہ دینے، جتھے تھاں لبے زمینہ تے لیٹ جاندے نے، دریاں تے لیٹ جاندے نے، کوئی ہوش نہیں رہندی۔ لیاؤ میرے سر تے قرآن رکھو، تساں تھک کے جوان بچے ہو، گھر جا کے سوں جانا ہے، عباس دی بہن ساری رات دعا کرو نا وارث جلدی آوے، اے پا گھر جلدی تو پہلا آباد ہوئے، سارے آنکھوں ہائے حسین، ہائے حسین۔ ہائے ایک اشرا میں قطر پڑیا، بڑی پرانی گل ہے، اتھے ایک ٹائم واسطے مجلس ہوندی ہے، گھنٹہ 2 گھنٹے،
پھر ازاخانے بند ہو جاندے نے 11 محرم نو دن نو اسی اتھے گئے یا 12 نو مینوں یہ گل یاد نہیں معاف کر دیا جے 11 یا 12 اگے اتھے 5-7 بچے رون لگے میں پوچھا تسی ایتھے آج کیوں آئے ہو؟ انہیں آکھیا اسی تے گئے ہی کوئی نہیں تے میں کہا تسی کارج کیوں نہیں گئے؟ میں نے انہوں نے نام ہی نہیں یاد رہے او آکھا لگے کی میں کار جائیے اے تیری مجلس جو شام غریباں دی سنی ہے 10 محرم دی تو ساں آکھیا سی تو ساں رات نو سو جانا ہے تے علی دیاں تیاں ساری رات لاشاں اکٹھیاں کر رہیا یتیم اکٹھے کر لے وڈے ویلے رسیہ پا کے بازار کوفے شاہ لمبے پند نے علی دیا تیا دے وندہ سانو غیرت ان کر جال نہیں اس میں یہ کھاندہ دعا کرو انہاں دا وارث جلدی آوے اے پاک گھر جلدی تو پہلا آباد ہوئے اے پاک علی اصغر دی مزار تے بے کے رخسار نال رخسار مٹی تے رکھیں تے مٹی گلی ہنجوانال تے میرے آقا دی داڑھی تے علی اصغر دی قبر دی مٹی کھا کے شفا بن کے لگی ہوئی ہے خون پہلا ہی ہے ماتم جنہ کرنا میرے علوتے ویکھو کوئی نہیں آیا جیڑا پتر دی قبر تو چک دا یا یک لخت کا آواز آئیے السلام علیکہ یا ایوہ الغریب میرے آقا نے پتر دی مزار تو چیرہ چکیا تے ویہ کیا کیا دے منو میری اجڑی تھی دا خط ماشاءاللہ دعا کرو انہاں دا وارث جلدی آوے تے اے شاہ جی پردیس اچھ کسے سردار دے پرا قتل ہو جان پتر قتل ہو جاون او دا کوئی نہ روے تے سردار کلیاں بیندہ تے آدھی نہیں نہ ہوندہ تسی میری گل سن دے نہیں پہ سردار کلیاں بیندہ آدھی نہیں ہوندہ تے کلہ بیٹھا ہوئے تے وطن دا کوئی کمی بھی آ جائے نا تے سردار دیاں ٹاوا نکل جا دیا لے تے او دے گل لگ کے رو کے آندہ میرا پتر مارے آگے میرے آقا نے پاک شہزادی دا قاصد میرا پتر رکھاں کھول یار میں تے کنی تیری منت پیا کرنا ذرا جاگتے صحیح نا تو تے جوان ہے تو ساں تے سوں ہی جانا ہے تو ساں سوں ہی جانا ہے نا میرے سر تے قرآن رکھو روایتاں تے بڑیاں سخت نے میں تے پڑھتا ہی نہیں ہوندہ تسی سوں جانا ہے علی دیاں تیاں دے آج سون دے موسم مک گئے نے روز عاشور تو لے کے شام تک عباس دی بہن پھر سو نہیں سکی کوئی میری گل سن دے پہ ہو ذرا جاگتے سے ہی 2 منٹ بس زیارت کرا دیاں تسی تھک پہ ہو اے میرے آقا فرمایا منو شہزادی دا خط دے میں اسے انتظار جیندہ ودا وگرنہ جیون بہوں اوکھے اندھے خط تے دیاں تے نشانیاں میرے نال ماتم واسطے تیار ہو سید اندھے نشانیاں میریاں امت مٹا دیتیاں نے اے تیری شہزادی نے آکھیا سی کہ جدے نان دے خاتے او میرے بابے دے نال بیٹھا ہوئے دا او دے چہرے تے نقاب ہوئے دا او رسول دی شکل والا ہوئے دا انہوں آکھی ذرا نقاب الٹے جڑے ویلے نقاب الٹے او دی دھاڑی چم کے آکھی پہن دا سلام
जिन्ना मातम करना 1 मिनट मेरे अलू ते वेखो मेरा एक लफ्ज पढ़न ते दिल जो प्या करदा है। आका उन्हें फरमाया सी मेरे बाबे दा एक पारेदार होवेदा, ओदी इजाजत तो बगैर मेरे प्यो दे कोल कोई नहीं आ सकता। ओदे हाथ विच तलवार होवेदी, ओ तेरा पारेदार नजर नहीं आउंदा। हुण जिन्ना मातम करना मेरे अलू वेख्या जे, मैनू नहीं पता शब्बीर नू कासद ने उठाया है, पता नहीं लगता हाथ पड़ के या मेरे मौला ने कासद दा हाथ पड़िया है। ते किथे आए ने पहली निशानी दे कोल, पहली निशानी दे कोल पारेदार अब्बास जिन्ना मातम करने मेरे अलू वेख्या दे। जेले गाजी दे लाशे ते ले आया ना मौला हुसैन ते आंदे ने ऐ मेरी पहली निशानी, मेरा अलमा वाला पारेदार अब्बास। ते कासद थले बह के जल्दी ना लाश नू गौर नाल वेखन लग पिया ते वेख के टह पिया ते गश कर गया। शब्बीर ने आख्या तू गश क्यों कर गया है? भरा ते मेरा कत्ल होया है, तेरा की लगदा है? आंदा आका तेरी धी ने आख्या सी उस अलमा वाले दे कोल जावी ते पहला ओदे हाथ चुमी जिन्ना हथा नाल मेरा ना नहीं लिखिया, ओ तेरे पाक बिरा दे हाथ। दुआ करो इन्हां दा वारस जल्दी आवे, ए पा घर जल्दी तो पहला आबाद होवे। बस मेरा ख्याल है शबीर जुलजना तैयार है जी। ताबूत अच्छा चलो ठीक है ठीक है। अच्छा ये दसो मजलूम दा खैमियों निकलना पड़ा या मजलूम दी शहादत पड़ा? दो चो मैं एक मंजर पढ़ सकना, दो मैं नहीं पढ़ सकता। की फरमांदे हो? अच्छा दूजी निशानी पढ़ा, फिर ए सुन के मैनू अगू कुछ ना आखिया जी। हुण जिन्ना मातम करना मेरे लो वेखो जी। आदा ए ते ओ वे जिन्हें ना नहीं लिखिया ते हुण दस ओ किथे जिन्हें उठ तू लहाया है? हुण ओ किथे जिदे कदमां दे निशान चुम चुम के तेरी धी 7 साल दी ज़ईफा हो गई है। ओ किथे जिन्ना मातम करने मेरे अलू वेखो यार। कासे दा हाथ फड़ के शब्बीर उथे आया जिथे रसूल दी शक्ल मिट्टी ते सी, सीने ते हाथ आ। मेरे आका ने अकबर दा हाथ सीने तू चुकिया ते आख्या ऐ यो जिन्हें उठ तू लाया, जिद्या सेरिया दी तांगे बीमारे मदीना नू ते मेरे आका ने खत लैके अकबर दे सीने ते रख के आके अकबर जाग पैना दा खत है। अकबर दस मैं की जवाब दिया? मेरे नालो जी, मेरे नालो जी। कासद ने खयाम अल निगाह की थी। बस हुण मैं इत्थे मुकान लगा। कासद ने खयाम अल निगाह की थी। मेरे आका ने फरमाया तू कासद है, मेरे कोल खत लैके आया है, निशानियां मैं तेनू विखा दित्तियां ते खैमे अल क्यों पिया वेखना है? आखे लगा माफ करी, खैमे अल उता पिया वेखना, एक चूल्हे वाले दा भी
जिन्ना मातम करना मेरे लो ते देखो कासद ने दो चोले कड्डे कड के आख्या ऐ उस बीबी ने चोले दिते ने अली असगर दे ते आख्या सुन माशाअल्लाह टुरदा होवेदा ते ऐ मेरे दोवे चोले देनी ते असगर नु आखी तू भैन नु छड़ के टुराया जिन्ना मातम करने चले आख्या ना वो गहवारे वाला ते खेमे दे विच ही होवेदा हुन शबीर उथे आया जिथे कबर आ बनाई सो आदा ऐ मैं तू देर ना लाया है थोड़ी देर पहला मिट्टी में आ पाइए हुसैन ने दोवे चोले रख के आख्या सगा ओ तेरी बहन ने तेरे लिबास भेजे दुआ करे ना वारस जल्दी आवे ए पाघर जल्दी तो पहला आबाद होवे सुल्तान मुअज्जम दी शाही आवे हुन तुसां जुलूस शामिल होना ना मातम में शामिल होना ना की जियारत केड़ी है ताबूत ताजिया माशाअल्लाह हुन ताजिए नु जाके चुकना देना बोलो तो सही हाँ चुकना ताजिए नु क्यों इनू पहना नहीं चुक सकिया इनू धियां नहीं चुकिया हुन मैं आखिरी लफ्ज पढ़न लगा पढ़ो एक बारी कालो इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन अगर करबला दे शहीद ने ना 72 ते हुसैन मौला ने पढ़िया 71 बार ते पाक भैन ने कितनी बारी पढ़िया है बोलो चोखा किने पढ़िया है पाक भैन ने केड़े वेले पढ़िया है जेड़े वेले खाली कोड़ा वागा टुटियां पेशानी ते लिखे आ बाहर ना आवे जेड़े वेले जुलजना ख्याम अल टुरिया ते सारे तो पहला 4 साल दी मासूमा कोड़े दी वाग फड़ के आख्या मेरा बाबा ते अली दी थी ने पढ़िया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जिन्ना मातम करना मेरे अलू वेखो मैं एक लफ्ज पढ़न लगा मासूमा कोड़े दी वाग फड़ के ते सीधी उथे गई जिथे सज्जाद गश जी जाके आदि उठ जाग बाबा मारिया उठ जाग अला कद कोते लाल हुसैन अला कद ज़ोबे अल हुसैन मातमे हुसैन हाय हुसैन या हुसैन